غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، نال فکر محمد دا کوئی جگ چ نہ پائے گا۔ لکھا لیڈر نے دنیا تے نال قائد بھی ہزاراں نے، ہر پاسے پھر دیاں پیران دیاں ڈاراں نے، پر میٹھے مدنی محمد دا کوئی اخلاق نبھائے گا، غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا۔ ڈٹھا لیڈراں تے پیرانو کر دے مال ذخیرہ نے، عمل ہور تے دعویٰ ہور رکھ دے عجب وطیرہ نے، پر سوہن محمد دا کوئی کردار نبھائے گا۔ وچ دنیا انوکھائے سونا فکر محمد دا، اوہ ساری دنیا تو آلائے سونا ذکر محمد دا، ایسا جگ چوں کوئی غم خار نہیں جیسا غم خار